قاسم تلوار بھی لہرائی جا رہے، ایک ظالم نے تو تیر مارے آئے، امام قاسم دے سینے چے آ لگے آئے، دوسرا تیر پیشانی چے جا لگے آئے۔ امام قاسم جڑ ویلے زمین تے ڈگن لگے اب آدھے کے کہن لگے ادرکنی یا عمار، اے میرے چاچا جاؤں میں نہ پھڑے آجے۔ نوجوان امام حسین دیاں دوڑاں لگ گئیاں، ادھر قاسم دی لانچ تے لانتیاں نے گھوڑے دوڑا دیتے، امام قاسم دیاں پسلیاں بھی ٹوٹ گئیاں، سینہ چھلنی ہو گیا۔ ماں دی چیخ نکل گئی، اپنے خیمے والوے کے کہن لگے اماں تاس تیری لاج رکھی ہے کہ نہیں؟ اماں دی چیخ نکل گئی، رو کے فرما دیا وے قاسم پترا وے لڑی جاؤ تم مانو بڑا ہی پیارا ہے، پر کی کران نانے دا دین تیرے نالوں بھی پیارا ہے۔ نوجوان میرے امام قاسم دی لاج دے قریب آئے، حضرت امام قاسم دی روح پرواد کر گئی۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا جیڑا چاہتا ہے کہ مسجد گلزار مدینہ چ میں بیٹھا ہوا مگر میرا اتنے بیٹھے ڈائریکٹ رابطہ حضور المدینے ہو جائے، خود روشنی پڑھے۔ صلی اللہ علیہ یا اکھیاں بند کر کے گنبد خضرا دا تصور کر کے پڑھو، صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ، صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ جی کر دے دردانو دنیا تے کھلار دیاں،
جی کر دے دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں شبیر دے لولوں تے چھریاں سن چل دیاں شبیر دے لولوں تے چھریاں سن چل دیاں گر زہرا دے وس دے نو ہتھی جندرے مار دیاں گر زہرا دے وس دے نو ہتھی جندرے مار دیاں اصغر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا سو اصغر جے ہوں من تیرے نام توار دیاں سو اصغر جے ہوں من تیرے نام توار دیاں رب جان کی سید دی ہم شیر تے برت گیاں رب جان کی سید دی ہم شیر تے برت گیاں سر ویر دبا جھولی زلفان سوار دیاں سر ویر دبا جھولی زلفان سوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سروری کائنات فخر موجودات باعث تخلیقی کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دباد فاضل محتشم عالم نبیل فاضل جلیل زینت العلماء مجاہد علیہ سنت حضرت علامہ مولانا ریاض احمد چشتی صاحب خطیب جامع مسجد حاضر انتہائی واجب القدر واجب الاحترام مہمان خصوصی انتہائی معزز اور محترم سیاسی سماجی شخصیت میرے برادر مکرم محترم المقام جناب میاں شکیل احمد صاحب
انتہائی واجب القدر واجب الاحترام حضرت علامہ مولانا قاری طارق محمود صاحب اور صدر محفل و جان محفل پیر طریقت الرہبر شریعت صاحبزادہ والے مرتبہ جناب حضرت صاحبزادہ پیر رضا حیدر نشاہی قادری آستانہ عالیہ مدینہ والا شریف، دیگر علماء کرام، نعت خوانان شیر لسان، بانیان محفل، نقیب محفل، میرے برادر عزیز، میرے برادر مکرم عزیزم جناب حافظ مشتاق احمد صاحب، عزیز القدر حاضرین و سامعین کرام، عاجدہ عقیدہ اجتماع سالانہ مرکزی ماشاءاللہ 13واں سالانہ محفل مبارکہ محفل شان اہل بیت اور شہداء کربلا ساڈی اس جامع مسجد گلزار مدینہ دے اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دی بانیان جناب عزیز محمد سرفراز صاحب، جناب شاہد نشاہی، اکرم صاحب حوزری والے، آصف نذیر چشتی، جناب تسلیم چشتی صاحب، قمر جاوید، فیضان چشتی، ذوالفقار صاحب، علی حمزہ، انجمن عاشقان خیر الانام دے عدالت گڑھا دے تمام اراکین جنہاں نے مرحومین منہاس برادری اور ساری امت محمدیہ واسطے اصالِ ثواب لی اس محفل مبارکہ دا اہتمام فرمایا۔ مینوں اور آپ پابنوں ایک مرتبہ پھر اللہ دے گھر بیٹھ کے اللہ دے محبوباں اور محباں دے ذکر دا موقع نصیب فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ کربلا والیں دی کربلا جو گزرن والیاں راتوں دا صدقہ اللہ ساڑی اج دی رات قبول فرما کے ساڑے سب دے واسطے اللہ ذریعہ نجات بنائے۔ گرامی قدر حضرات، میں خاص طور تو شکریہ ادا کرنا بھائی سرفراز صاحب دا جڑے اس مسجد چو میں جدوں جمعہ پڑھا کے گزریا تو سامنے دکان سی تو اتھے میں کہنے لگے کہ میرے کو پانی پی لو، چائے پی لو جی۔ تو اکثر پھر میں جمعہ پڑھا کے اسے دکان تے بیٹھ دا ساں، سارے نال ملاقات کرنی، پھر بعد اچھ مسجد بیٹھ لگ پیا۔ ہن میں اگو کی جمعہ پڑھا رہے ہیں مگر ماشاءاللہ بلا ناغا ہر جمعہ ماشاءاللہ کئی سال تو میرے کو پڑھ دیں تو نوجوان بچے جڑے چھوٹے چھوٹے سن وہ جوان ہو گئے، جڑے جوان سن ماشاءاللہ بڑے ہو گئے۔ میرے ویکھدے سارے اللہ تبارک و تعالیٰ صاحب عمر خضری عطا فرمائے۔ حافظ مشتاق صاحب دا میں سب تو زیادہ شکر گزار ہاں جڑے اس مسجد وچ مینوں لے کے آئے اور پھر مینوں محبتاں اور خلوص، پیار، وفا سب کچھ 12-14 سال دیتا اور آج بھی الحمدللہ علی ذالک یہ میرے واسطے بڑا شرف ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے یہ توفیق عطا کی تھی کہ میں اتھے آیا تھے جدو بالکل پرانی مسجد سی تو حافظ مشتاق صاحب کہنے لگے کہ جی دل کردہ نمی مسجد بنائیے تو اساں اعلان شروع کر دیتے کہ میں کہ چلو شروع کرنے ہیں تو پھر انشاءاللہ اللہ بنوا دے گا۔ تو اللہ کریم نے فضل کیتا تو سارے ہاں اس ٹائم مدد کی تھی تے حافظ صاحب نے محنت کی تھی، انہاں دی انتظامیہ نے محنت کی تھی تو خوبصورت ترین ماشاءاللہ مسجد بن گئی۔ ہن میں جتھے جمعہ پڑھان گیا تو استاد مینوں فرمان لگے پچھلی مسجد بنوا کے آئے ہو، ہن ساڈے بھی بنواؤ۔ اتھے بھی میں ماشاءاللہ 2-4-5 کام کروا دیتے ہیں اور مزید سلسلہ جاری ہے۔ میاں شکیل صاحب جدو میں اتھے آیا تے حافظ صاحب نے مینوں انہاں تعارف کروایا، اس دن تو لے کے آج تک الحمدللہ بڑیاں محبتاں دا سلسلہ ہے۔ ہمیشہ میرے نال بڑے مشفق اور مہربان رہے نے، توڑے عدالت گردی مرکزی ماشاءاللہ میلاد کمیٹی دی صدارت بھی اور عشق رسول دی علامت ہے۔ کوئی کسی کمیٹی دا صدر ہوندہ ہے، وہ میلاد کمیٹی دے صدر ہے۔ تو ایک اتنا بڑا شرف ہے کہ حضور دے میلاد شریف دے حوالے نال پہچان، حضور دے حوالے نال کسی دی پہچان ہوگی۔ حضرت علامہ مولانا قبلہ چشتی صاحب میرے برادر مکرم، یقین کرو میں ایک تفصیلی ملاقات میں نال ہوئی، ایک ملاقات تفصیلاً ہوئی مگر میں اس ایک ملاقات تو انہوں تو بہت مانوس ہویا۔ اتنی عاجز شخصیت میرا خیال ہے غالباً میں اس تو پہلے اور بعد میں نہیں دیکھی، اتنے مٹے ہوئے اور بالکل عاجزی والی انہوں دی شخصیت ہے۔ اللہ عمر خضری عطا فرمائے، میری مسجد دی خدمات کر رہے نے سارے احباب اللہ قبول فرما کے جنہیں کثیر عطا فرمائے اور اس ساری منہاس برادری پہ سرفراز صاحب اس تمام نوجوان میرے ارد گرد جڑے تشریف فرمانے عرصہ دراز تو تسی سارے عدالت گڑھے والے میں شدید محبت کر دیو اور انہاں دی محبت دی اے دلیل ہے کہ دیکھ لو میرا خیال ہے 13واں سالانہ پروگرام ہے جی اور 13 ہی سال ہو گئے میں نو دیا تو ہر تقریر ہے الحمدللہ اور ہر پروگرام ہے میری حاضری ہوندی ہے۔ اللہ کریم دا میرے تے بھی احسان ہے اور اس پاک محفل چ حاضری ہو گئی۔ اللہ قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ ہر سال دی طرح مینوں کہہ رہے ہیں کہ سانو نبی پاک دی اہل بیت طہار دی شان بھی سناؤ اور واقعہ کربلا بھی سناؤ، تو میں آغاز اسے ہی آیت مبارکہ تو کر رہے ہیں جنہوں آیت تطہیر کیا جا رہی ہے۔
اللہ رب العزت نے ارشاد فرمایا، اور میں نام لواں تو بالکل پنجابی کہندے نے روند ماراں گا۔ منشی صاحب قبلہ تشریف فرمانے ہر جمعہ پڑھن واسطے تشریف لے کے جاندے نے۔ او بابا جی ماشاءاللہ او ہن ہور زیادہ ضعیف ہو گئے، اللہ انہوں نے عمر خضری دے وے۔ ہر جمعہ پہلی صف وچ بیٹھ کے سارے بابے جمعہ پڑھ دے رہے اور اج تک جمعہ پڑھن میرے کول تشریف لے کے جاندے نے۔ اللہ سارے نوں صحت و عافیت والی سلامتی والی زندگی عطا فرمائے۔ اگر کسی دا نام رہ بھی گیا تو میں اودے واسطے بھی معذرت خواہاں۔ تو اللہ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت۔ آسان یا پنجابی دا ترجمہ ارشاد فرمایا اللہ دا ارادہ اے وے کہ نبی دے گھر والیوں میں تہاڈی تو پلیدیاں دور کر دیواں، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اور تسانو خوب پاک صاف تے ستھرا کر دیواں۔ مطلب ہی ہو گیا کہ اللہ نہ تے پلیتاں نو اہل بیت دے قریب آون دیندا ہے تے نہ اہل بیت نو پلیدی ول جاون دیندا ہے۔ پلید انہاں دے قریب نہیں آ سکدے تے اے پلیدی دے قریب نہیں جا سکدے۔ ہر نمازی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جامی، روزہ دار نو حکم ہے خبردار پلیدی دے قریب نہ جامی، ہر حاجی نو حکم ہے خبردار پلیدی دے قریب نہ جامی، ہر ایماندار نو حکم ہے پلیدی دے قریب نہ جامی۔ کیوں؟ ان اللہ یحب التوابین و یحب المتطہرین، اللہ پاک ہے تے پاک چیزاں تے پاک لوگوں نو پسند کر دے، وہ نہیں چاہتا کہ ایک مومن پلید ہوئے۔ اللہ فرماتا اے ایمان والیا تو پلیدی دے قریب نہ جاویں، سانو حکم ہے کہ پلیدی دے قریب نہ جایا جے، پر پلیتی نو حکم ہے خبردار محمد دی آل دے قریب نہ جا، خبردار محمد دی آل دے قریب نہ جاویں۔ فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت، اے نبی دے گھر والیو اللہ دا ارادہ ہے کہ تہاڈے تو پلیتیاں نو دور کر دیواں اور تسانو پاک صاف تے ستھرا کر دیواں۔ گرامی قدر حضرات تو کنے کو پاک ہون گے جنہاں نو رب نے پاک کیتا ہوے گا۔ جدو آئی نا اللہ دے اپنے گھر دی باری آئی، جدو آئی رب دے کعبے دی باری، تو اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے کعبہ بنایا، اسماعیل علیہ السلام نے کعبہ بنایا، کعبہ بنا کے عرض کی تیرا گھر بن گیا ہے تے اسی اجازت ہوئے تے اپنے گھر جائیے۔ اللہ نے فرمایا ہون ایک اعلان کرو کہ آؤ لوگو آ کے اللہ دے گھر دا حج کرو۔ اللہ دے نبی ابراہیم نے دائیں ویکھیا بائیں ویکھیا لہندا چڑھدا دکھن پہاڑ ویکھیا تے عرض کیتی تے انسان کوئی نہیں، بستی کوئی نہیں، پنڈ کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، شہر کوئی نہیں، یا اللہ تے ہے کوئی نہیں تے آباد کنوں دیواں؟ اللہ نے فرمایا ابراہیم تو آواز تے دے، آواز تے مارنا۔ حضرت ابراہیم علیہ السلام ایک پتھر تے کھڑے ہو گئے تے آپ نے فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ فرمایا حضرات ایک ضروری اعلان سنو، اللہ دا گھر بن گیا ہے تے آؤ جن جن اللہ نے استطاعت دیتی ہے آ کے اللہ دے گھر دا حج کرو۔ ابراہیم علیہ السلام نے 4000 سال پہلے ایک پتھر تے کھلو کے اعلان کیتا، پوری روح زمین تے جتنے انسان وسدے سن انہاں ابراہیم دی آواز سن لئی، جڑے ماواں دے شکماں دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سنی۔ قیامت تک عالم ارواح چ جڑیاں روحاں زمین تے آنیاں سن انہاں ساریاں روحاں نے ابراہیم دی آواز سنی۔ جن نے زندگی ایک مرتبہ لبیک کہیا وہ ایک حج کرے گا، جدی روح نے 2 مرتبہ لبیک کہیا وہ 2 حج کرے گا، جدی روح نے الغرض جتنی مرتبہ لبیک کہیا وہ زندگی چ اتنے حج کرے گا۔ عدالت گھر جامع مسجد گلزار مدینہ امن والے من سچی دسیو او یار نبی 4000 سال پہلے امتی نو پکارے تے امتی عالم ارواح چ سن سکدا ہے تے امتی گلزار مدینہ بیٹھ کے پکارے تے نبی مدینہ نہیں سن سکدا؟ بھائی نبی پکارے تے امتی سن سکدا ہے تے امتی پکارے تے نبی بھی سن سکدا ہے۔ ہن اعلان کر کے ابراہیم علیہ السلام نے عرض کی تھی ہن اعلان بھی ہو گیا، ہن جائیے۔ اللہ فرمایا ایک کام میرا اور کر جاؤ، یا اللہ او کیڑا؟ اللہ فرما ہن اعلان کیتا جے ہن لوگاں حج کرنا ہونا ہے، طواف کرنا ہونا ہے، اعتکاف کرنا ہونا ہے، رکوع تے سجود کرنا آنا ہے۔ عرض کیتی یا اللہ بے شک آنا ہے۔ اللہ فرما ہن جنہ قیامت تک میرے گھر آنا ہے انہاں میرا پرونا تے مہمان بن کے آنا ہے۔ جی یا اللہ۔ اللہ فرما پھر دوویں باپ تے پتر نبی ہو او میرے جڑے پرونے آنے نا قیامت تک انہاں واسطے میرا گھر پاک کر جاؤ، پاک کر جاؤ، صفائی کرو ذرا میرے گھر دی۔ پڑھا قرآن اللہ نے کی حکم دیتا؟ اجے بھی سبحان اللہ مانگ کے لینی ہے میں تواڈے کولوں۔ لنگر مینوں پتہ تساں وڈی عید والا رکھیا ہے تے او تسی کھا کے آئے ہو، کیونکہ مسئلہ اج کل پوچھ رہے نے آسی صاحب حضرت جی ایک قربانی دا گوشت بندہ مرمج کھا لیندا ہے؟ مطلب کہ جو لمبا پروگرام ہے تے میں آگے بھی عرض کرنا ہونا کہ اللہ نے وڈی عید 3 دن رکھی ہے، لنگر والی ہے اللہ بھی 3 دن رکھی ہے۔
تے اللہ نے دن تینوں ہی رولے والے رکھے نے، چند دی 10ویں تے 11ویں تے 12ویں. آج کوئی بیلی کہوے نا میں 11ویں نہیں کھاندا، اللہ فرماندا 11 مہینے نہ کھا، تیری مرضی ہے، پر وڈی عید دیاڑے آلن دے تینوں حسین دی 10ویں بھی کھواواں گا، غوث دی 11ویں بھی کھواواں گا، تے محمد دے میلاد دی 12ویں بھی کھواواں گا. وہ جڑا مندا تے کھاندا ہے اپنا تے نادے دا ہاتھ چکے نہیں، اچھی سبحان اللہ فرمائے کہ مدینے آواز جاوے. اب دیکھو کنہ کنہ نہیں ہاتھ چکے، نال دا بیلی پھڑ کے چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. اجے بھی کہیں زور نہیں لگا، زور لگا کے بولو سبحان اللہ. گلا خراب ہو جائے، صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، آکھی راتی نبی پاک دے دوترے دا ذکر ہوندا سی، میں سبحان اللہ کہتا رہا. یا اللہ جڑا اس تو اچھا بولے اگلے سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف جو سارا ٹبر عمرہ کر کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے. تے جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ امام حسین تے انہاں دے نانا جان دی زیارت عطا فرما. ماشاءاللہ ماشاءاللہ. ہن کام ایتھے رکھیا جے، پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا واحدنا الی ابراہیم واسماعیل طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود. پروردگار نے فرمایا تمہیں باپ تے پتر نبیوں، فرمایا جاندیا جاندیا میرے پرونے آواز تے میرا گھر پاک کری جاؤ. فرمایا طہر بیتی، فرمایا تمہیں باپ تے پتر میرا نبی میرا گھر پاک کری جاؤ. نوجوانوں عدالت گڑھ والے قرب و جوار دے آنے والے، جدوں اللہ دے اپنے گھر دی واری آئی اپنا گھر نبیاں تو پاک کرایا. جدوں محمد دے گھر دی واری آئی فرمایا تیرا گھر میں پاک کر دینا. اپنا گھر رب نبیاں تو پاک کراوے. انت ہرا بھائی دیا. جدو محمد دے گھر دیواری آئی فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، انہوں میں آپ پاک کراں. سچی دسیو پڑھے لکھے بیٹھے ہو، وہ کنے کو پاک ہونگے جنہوں رب پاک کرے بھائی، جنہوں بنان والا آپ پاک کرے. او اینے پاک نے میاں زامیہ محمد بخش رحمت اللہ علیہ نے انہاں دی جدو پاکی دا ذکر کیتا نا کہ نبی دے گھر والے کنے پاک نے، لے چلا میاں صاحب دے دربار تے. جننے پہ بول دینے سارے بندے عدالت گڑھ دینے، باہر والے بولو سبحان اللہ. کیونکہ عدالت گڑھے والے تے میں 14 سال محنت کی تھی نا تے میں نے کوئی شک نہیں بھائی کہ سبحان اللہ بول دینے. باقی بھی سارے بولو سبحان اللہ. عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا بس نام لیا لکھ باپ نہیں رہتے میلے اندر دی جان دی بس نام لیا بس نام لیا لکھ باپ نہیں رہتے میلے اندر دی جان دی. عدالت گڑھ والے او کنی کو پاک ہونگے جنہ دا نام لیاں لکھ پاپ نہیں رہندے. او جنہ دا نام لیاں بندہ پاک ہو جاندہ وہ آپ کنے کو پاک ہونگے. علامہ چشتی صاحب پتہ لگے انہوں رب نے پاک کیتا پاک نے. پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، حضرت کہہ رہے سن عقیدہ سانو اللہ نے سنیا والا عطا کیتا ہے تے سنیا دا عقیدہ اے وے او جنہاں نو وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا دے تحت اللہ نے پاک کیتا. او نبی دے گھر والے بھی پاک نے تے وَيُزَكِّيهِمْ دے تحت جنہاں نو کملی والے پاک کیتا او بھی پاک نے. جنہاں نو رب پاک کرے او پاک نے تے جنہاں نو نبی پاک کرے او نہیں پاک. پتہ لگا نبی دی اہل بیت بھی پاک ہے تے صحابہ بھی
پاک نے کیونکہ انہاں نو اللہ نے پاک کیتا تے انہاں نو محمد نے پاک کیتا دونوں پاک نے میاں صاحب فرماتے نے نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی فرمایا کہ انہاں نو نام لیا صرف نام دیاں تسبیحاں پڑھیاں بندہ ولی بن جاندا ہے ہن پڑھاؤ کنے پاک نے سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولیا بھی نہیں جدا مرشد علی ہے او بولے سبحان اللہ بھائی مولا علی دا مرید بولے سبحان اللہ تے جنوں ناز ہے کہ میں شکر ہے مولا علی دا مرید ہوں بولے سبحان اللہ نعرہ حیدری نعرہ حیدری اللہ نے رجا فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا شیطان نے عدل دے دن اللہ نے وعدہ کیتا جدو شیطان نو اللہ نے مردود کر کے نکالیا نا تو کہنے لگا ربا میں نو اینی کا محلت دے کہ میں تیرے بندیاں نو تیرے کو دور کر سکاں اللہ فرمایا جا میں تیرے محلت دیتی کی چاہنا ہے کہ یا اللہ کہنے لگا یا اللہ میں نو نا میرے بات توجہ کرے کہنے لگا یا اللہ میں تیرے بندیاں تے ہر پاسیو حملہ کر سکاں میں نو اینی توفیق دے اللہ فرمایا تو چاہنا کی کہنے لگا یا اللہ میں چوہاں پاسے تیرے بندے نو حملہ کر کے نا انہوں لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ انہوں میں اغوا کر کے لے جاؤں گا تیرے کل دور لے جاؤں گا اللہ فرمایا کیویں حملہ کریں گا کہنے لگا میں نو محلت دے میں سامنے تو بھی حملہ کراں پچھو بھی حملہ کراں دائیں تو بھی کراں بائیں تو بھی کراں چوہیں ساڑھا بندے دیا منو دے دے میں جتنوں دل کرے تیرے بندے تے حملہ کر کے انہوں اغوا کر کے تیرے کل دور لے جاؤں انہوں نماز نہ پڑھن دے انہوں روزہ نہ رکھن دے انہوں حج نہ کرن دے انہوں زکاة نہ دے انہوں نیک عمال نہ کرن دے میں نو چاروں طرف اختیار دے کہ میں تیرے بندے تے چوہاں پاسے حملہ کر سکاں اللہ فرمایا جا تینوں اختیار دیتا جا میرے بندے نو اغوا کر کے لے جا جا جڑے جڑے جاندے نے انہوں لے جا شیطان بڑے مان نال ٹریا تے فرشتے رون لگ پہ کہنے لگے یا اللہ بندہ تے پھس گیا چویں سیڈاں تے شیطان نے مال لیاں تے بندے دا کی بنے گا اللہ نے فرمایا لانتی 4 سیڈاں لے گیا 2 بھول گیا فرشتیاں پوچھے یا اللہ او کیڑی اللہ فرمایا ایک اوپر والی تے ایک نیچے والی تے یا اللہ اید نال کی ہوئے گا اللہ فرمایا چوہاں پاسو حملہ کر کے میرے بندے نو اغوا کر کے دور لے کے گناہ کرا لوے گا پر جدو میرا بندہ ہاتھ چوکے انج کر کے دعا مانگے گا میں ادو بھی معاف کر دے گا جدو نیواں ہو کے سجدہ کرے گا ادو بھی معاف کر دے گا فرمایا 4 سیڈیں دیاں تے 2 میریاں میں بھی بندے دی بخشت انتظام کر کے رکھے نے ہن شیطان بڑا نا نخرے نہ ٹردا جاوے کہ میں بندے نو اغوا کر لینا ہے ہن میں بندے نو اغوا کر کے رب کول دور لے جانا ہے او ٹریا نا اللہ نے پھر جدو کملی والے دی باری آئی نا پڑھا قرآن یار سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا پروردگار نے فرمایا بندیاں نو اغوا کر کے شیطان لے گیا ہے فرمایا وداعیا الی اللہ فرمایا کملی والا میرے بندیاں نو میرے بل دعوت دے پھر میرے بل بلا لے پھر میرے بندیاں نو میرے بل دعوت دے کے بلا لے نبی نے عرض کی دی اللہ نہ تے دن بھی تیرے بندیاں نو تیرے بل بلاواں گا نہ تے رات بھی انہاں نو شیطان دے چنگل تو آزاد کرا کے لے آواں گا اللہ نے فرمایا کملی والے آؤ شیطان دے نال رہ کے میرے بندے پلید ہو گئے نے ذرا بھائیو زکیہم دیاں شانہ لے کے گیا ہے میرے بندیاں نو پاک کری جاؤ عرض کی دی اللہ دن بھی تیرے بندیاں نو پاک کراں گا نہ تے رات بھی تیرے بندیاں نو پاک کراں گا عرض کی دی اللہ میرے گھر دا خیال کون رکھے گا اللہ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا ماذا دینا والے آؤ کہ میں رات میرے بندیاں نو پاک کری جا گھر والے دی فکر نہ کری انہوں میں پاک کر دے
آمین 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 من کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جائے اللہ بھی ہی ہو جاندہ ہے بلا تشبیہ کہنے لگا علامہ صاحب چشتی صاحب کے بلا اے توڑا مالک فیکٹری دا مالک تو انو آکھیا تو میرے کام جانا لاہور 2-4 مہینے تو میرا کام کر کے آتے تو اسی آکھو کہ جی میں تو ٹوڑ جاؤں گا تو میرے گھر دا خیال کون رکھے گا وہ کہے گا تو گھر دی فکر نہ کری جتنی تنخواہ میں تینوں دینا ادھو میں تینوں ڈبل دے گا تو میرا کام کر کے آ کیونکہ تو میرا کام کرنا ہے میں تیرا کر دے گا بلا تشبیہ کہہ رہے ہیں اللہ فرماتا من کان للہ کان اللہ لہو جیڑا اللہ دا ہو جائے اللہ دا ہو جاندہ اللہ فرماتا تو میرا کام کری جا میں تیرا کری جانا نبی نے آکھا میں تے تیرے بندے پاک کروں گا تو میرے گھر دا خیال کون رکھے گا اللہ فرماتا تو انہاں دی فکر نہ کری انہاں میں پاک کر دے گا انہاں دی فکر نہ کر ماہیا انہاں دا خیال میں رکھاں گا انہاں میں پاک کراں گا کوئی پلید انہاں دے نیڑے نہیں آن دے گا انہاں میں پلیتیاں دے نیڑے نہیں لجان دے گا اللہ فرما سونا تو وَيُزَكِّيهِمْ دے تحت تو میرے بندے پاک کر تے میں کرنا تیرے گھر والے پاک وہ کنے کو پاک عمر کے جنہوں اللہ نے پاک کیتا ہوئے گا اللہ پاک کرے فرما انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اے لفظ اہل البیت بھی ذرا غور کرو اہل البیت دا مطلب ہے گھر والے کیڑے سارے بولو کیڑے ہن عمومی طور تے حافظ مشتاق صاحب گھر والے کنہاں نوں گنیا جاندا ہے ساڈے گھر وچ کون کون گھر والا ہے ماں باپ بہن بھائی بیوی بچے یہ گھر والے اس طرح یہ نا بھائی لوگ رب کو پتر کیوں مانگ دینے بیٹیاں بھی ہوندیاں نے پر پھر بھی کہہ دینے دعا کرو اللہ پتر دے دے حالانکہ بیٹی بھی تھی اولاد ہے پھر پتر دا تقاضا کیوں ہوندا ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اللہ صاحب نے بیٹیاں بیٹے نیک تے صالح عطا کرے بھئی ابراہیم علیہ السلام نے دعا کی تھی تے عرض کی تھی ربی حبلی من صالحین من پاک تے صالح پتر عطا فرما زکریا علیہ السلام نے بھی دعا کی تھی ربی حبلی من لدنک ذریۃ طیبہ من پاک تے صاف پتر عطا فرما اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے بھئی پتر کیوں مانگے جاندے نے اس واسطے کہ پتر دی اولاد جڑی ہوندی ہے نا یعنی پوترے جڑے ہوندے نے وہ انسان دی نسل ہوندے بیٹی دی اولاد نسل نہیں ہوندی دوترے نسل نہیں ہوندے پوترے نسل ہوندے نے کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے اپنی نسل پتران تو جاری ہوندی یہ بیٹیاں جو نسل جاری نہیں ہوندی پتران جو نسل جاری ہوندی اس واسطے لوگ اپنی نسل دی بقا واسطے پتر مانگ دے بیٹی جدو شادی ہو جائے وہ اپنے گھر چلی جاندی ہے انہوں اسی گھر والے تے شمار نہیں کر دے عمومی طور پہ کیونکہ وہ کہنے ہیں اپنے گھر والی ہے او دا خامند کہندہ اے میرے گھر والی ہے وہ اپنے گھر والی ہے وہ اپنے خامند لئی گھر والی ہے اس واسطے لوگ پتر مانگ دینے کیونکہ پتران جو نسلہ جاری ہوندی ہیں گھر والے ہوندے ہو سکتا کسے دے ذہن چ خیال آؤندا جویں ساڈیاں بیویاں گھر والیاں نے بیٹیاں بیٹے گھر والے نے پترے گھر والے نے ساڈا ماں باپ تے بہن بھائی گھر والے نے ہورے نبی دا معاملہ بھی انجی ہے پر جدو آئی نا نبی دے گھر دی باری پھر پڑھا قرآن ہن بیٹی گھر والی نہیں ہوندی اے دے چ لوگاں نے شک ہو سکدا سی کہ ہورے علی تے فاطمہ حسن تے حسین اے خبر نبی دے گھر والے ہیں کہ نہیں کیونکہ بیٹی اپنے گھر والی ہے بھائی بیویاں تو گھر والی ہیں اے تے پکا ہوندا نا کیوں بیوی نو اسی پنجابی لوگ بیوی نہیں کہندے گھر والی کہنے ہاں ہو سکدا کسے نو خیال آوندا کہ نبی دیاں بیویاں تے گھر والیاں ہورے بیٹی گھر والی ہے کہ نہیں اے نبی دے گھر چ شامل ہے کہ نہیں اے اہل بیت چ شامل ہے کہ نہیں جدو اے آیت نازل ہوئی تے میرے نبی سیدہ زہرا پاک دے گھر گئے بیٹی نو بلایا داماد مولا علی نو بلایا امام حسن نو بلایا امام حسین نو بلا کے اپنی چادر دے نیچے رکھ کے انج کر کے بکل مار کے نا تے میرے نبی نے آیت پڑھ کے کہا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا تے آیت پڑھ کے کہا یا اللہ آ میری اہل بیت جویں علامہ صاحب پڑھ سن کہ یا اللہ آ میری اہل بیت مینوں انہاں نال پیار ہے جڑا انہاں نال پیار کرے تو او دے نال بھی پیار کریا کر وہ
اس ویلے میرے نبی دسیا کہ آ جڑی بیٹی ہے اے بھی میری اہل بیت شامل ہے، آ جڑا میرا داماد حالانکہ داماد گھر والے نہیں ہوندا، وہ اپنے گھر والا ہوندا ہے، پر جدو نبی دے داماد دی واری آئی نا کہ گھر والا بنا لیا، علی دا گھر والا بنا لیا، زہرا نو گھر والے اچھ شامل کیتا، حسن حسین نو فرمایا آ میری اہل بیت ہے۔ ہن اگلی گل کراں، ساڈا معاملہ جد تک آوے تے بیٹی دی اولاد نسل نہیں ہوندی، بیٹے دی اولاد نسل ہوندی ہے۔ تسی پچھو گے آسی صاحب آ جڑے سیدان دا ذکر تسی کر دو امام حسن حسین رضی اللہ تعالی عنہما دا، انہاں نو تسی پڑھیا آل نبی تے اولاد علی دی، اے نبی دی آل کیویں ہو گئے؟ اے تے علی دی آل ہے، اے تے نبی دی بیٹی دے پتر نے، اے تے نبی دے دوترے نے، تے دوترے نسل نہیں ہوندے، پوترے نسل ہوندے نے۔ اے نبی دے دوترے نبی دی نسل کیویں ہو گئے؟ اے تے نبی دی اولاد ہے، اے تے علی دی نسل ہے، انہوں پھر آل رسول کیوں کہنے ہیں؟ تو آئیے میں اہل البیت دے تحت اے دے تے بھی گفتگو عرض کرا، انجھے تے انہا آتینا کل کوثر بھی دلیل ہے، ان تے ابناءنا و ابناءکم بھی قرآن چو میری دلیل ہے، پر آؤ میں تو انہوں قرآن چو دو لطف والیاں آیتاں سناواں جا کو سبحان اللہ۔ تھوڑا جا حولا بولو، بار آواز بالکل نہیں جانے چاہیے دے، ہاتھ بھی نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے، اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَٰلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ پروردگار نے آدم علیہ السلام دی نسل دا ذکر فرمایا، اللہ نے رجا فرمایا داؤد نے آدم دی نسل سے پیدا فرمایا، اسا حضرت سلیمان نے آدم دی نسل سے پیدا فرمایا، اسا حضرت ہارون نے آدم دی نسل سے پیدا فرمایا، اسا ایوب نے آدم دی نسل سے پیدا فرمایا، اسا حضرت الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا، فرمایا اسا یوسف نے آدم دی نسل سے پیدا فرمایا، اسا موسیٰ نے آدم دی نسل سے پیدا فرمایا، آدم دی نسل دا ذکر کر دیاں اللہ فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ۔ پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ نے آدم دی نسل سے پیدا فرمایا، عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا۔ عرض کی تھی اللہ سارے نبی تے آدم دی نسل نے، عیسیٰ کے میں آدم دی نسلیں ہو گئے، عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں، آدم سارے دے باپا تے دادا لگ دینے، عیسیٰ دے تے نانا لگ دینے۔ اللہ نے فرمایا سارے نبی اپنے باپ لے آدم دی نسل نے، عیسیٰ اپنی ماں مریم لے آدم دی نسل ہے۔ عدالت گر مسجد گزارے مدینہ جے ہونا والے ہو، جے مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے، پھر فاطمہ دا حسین بھی اپنے نانے محمد دی نسل ہو سکتا ہے۔ آمین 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 آمین۔ جنہوں سمجھ آئیے ہو بولے سبحان اللہ۔ اہل البیت گھر والے، بھائی گھر والے انج دو تیرے گھر والے نہیں ہوندے، وہ گرمیاں دیاں چھٹیاں چی ہوندے نے، پر جدو نبی دے دو تیرے دی واری آئی تے فرمایا اے ہے نہیں گھر والے، اے پتر نے نبی دے نسل نے رسول دی۔ یار آدم علیہ السلام سارے دے دادا لگ دینے، پر عیسیٰ دے تے نانا لگ دینے نا، ہے نا، کیونکہ عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں۔ تے اللہ نے قرآن چ کی فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ، فرمایا آدم دی نسل چ عیسیٰ، تے عیسیٰ اپنے نانے دی نسل ہو سکتا ہے، تے حسنین نہیں اپنے نانے دی نسل ہو سکتا ہے۔ تو اس واسطے میں پڑھ دیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آج مطلب اہل بیت دا، آج مطلب نبی دے دوترے ہوندا، آج مطلب نبی دی آل ہوندا۔ اس واسطے میاں صاحب نے فرمایا آل نبی اولاد علی دی، یعنی اولاد علی دیئے تے آل نبی دیئے۔ بھائی پتر علی دینے پر نسل رسول دیئے،
نسل رسول دیئے اسی انہاں دا ذکر کرنے واسطے کٹھے ہیں جڑے نسل رسول نے جڑے نسل رسول نے اس جڑا 13واں سالانہ پروگرام کرایا گیا وہ اس واسطے کرایا گیا آؤ نبی دی نسل دا ذکر کریے آؤ نبی پاک دی آل تے اطہار دا ذکر کریے آؤ نہ پاکاں دا ذکر کریے اسی بھی پاک ہو جائیے آؤ نبی پاک دا قرب ہو جائے یقین کرو جڑا انہاں نال پیار کرے نا او دے نال رب بھی پیار کر دے تے او دے نال کملی والے بھی پیار کر دینے بڑی مرتبہ تو سی بے شمار موضوعات دیتے میرے کو سماعت کر چکے ہو گرامی قدر حضرات اج کہہ رہے سن حضرت امام قاسم دی شہادت بیان کرے آجے تو میرا دل تھوڑا جا امام قاسم دا میں تو انہوں پہلے تعارف نہ کراواں اے اہل بیت رسول دے کے فرد نے حضرت قاسم حضرت امام حسن دی اولاد نے کربلا دے میدان چ امام حسین گئے امام حسن تے اس تو پہلے شہید ہو چکے سن پر امام حسن نے اپنا پتر بھیجے آتے بچپن تو تیاری کرائی فرمایا میں تے ظاہری طور تے کربلا چ نہیں ہونا پر قاسم تیرے ذریعے میرا بھی کربلا چ حصہ پہ جائے گا حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ دی والدہ دا نام حضرت ام فروا باپ دا نام حضرت امام حسن مجتبہ حضرت ام فروا رضی اللہ تعالی عنہ فرما دیا جدو امام قاسم دنیا تے آئے نا حضرت امام حسن نے اپنے بیٹے دا نام اپنے ماموں حضرت قاسم دے نام تے رکھیا نبی پاک دا ایک لقب ابو القاسم یعنی قاسم دے باپ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم جڑے بچپن جو فوت ہو گئے انہاں دے واسطے انہاں دی وجہ تو نبی پاک انہوں ابو القاسم کیا جاندہ ہے امام حسن نے اپنے بیٹے دا نام اپنے ماموں قاسم دے نام تے رکھیا تو دا نام رکھیا قاسم بن حسن قاسم دا معنی تقسیم کرنے والا حضرت امام قاسم بن حسن رضی اللہ تعالی عنہ جدو ماں دی گود وچ پیدا ہوئے نا بچپن چی امام حسن دا انتقال ہو گیا شہادت ہو گئی اب بچپن چی یتیم ہو گئے حضرت ام فرما نے ایک رات خواب دیکھے آکے خواب وچ دیکھ نے کہ میں آندھی طوفان چل رہی ہے اور گلاب دے کے پھول لیتے اس گلاب دے پھول دیاں پتیاں اس ہوا تے آندھی تے شدت دے نال بکھر گئیاں حضرت ام فرما نے ایک خواب حضرت بی بی زینب علیہ السلام نے سنایا اپنی نند نو سنایا نند نے آکھیا کہ آؤ اس خواب دی تعبیر امام حسین کو پوچھنے بیٹے نو گودے چلے آؤ میں فرماتے زینب ٹڑیا ٹڑیا امام حسین دی بارگاہ چاہیے حضرت امام حسین نے فرما جی بھابی جان کی طرح آئیاں وہ حکم ہوئے حضرت ام فرما لگے حضور میں ایک خواب دیکھے آئے کہ آندھی تے طوفان چل رہے تھے کہ گلاب دا پھولے تو دیاں پتیاں بکھر گئیاں نے تے میں ڈر گئیاں کہ کیسا خواب ہے حضرت امام حسین نے فرمایا کہ تیرا خواب ہے ایدی تعبیر ہے کہ جدو کربلا دا میدان سجنے نا تے اس میدان دے اندر گلشن مصطفیٰ دے پھول دیاں پتیاں بکھرنیاں نے کدھر اکبر جانا ہے کدھر اصغر جانا ہے کدھر عباس نے جانا ہے کدھر اون محمد نے کدھر اصغر نے تے کدھر وچ قاسم نے بھی جانا ہے ماں دی گود وچ پتر کھیلدا سی ماں متھا چم کے سینے لا کے رون لگ پئی امام حسین نے اس ویلے کے جملہ فرمایا انج کری اپنے پتر قاسم نے شہادت لی تیار کریں ایدی تربیت مجاہدہ والی کریں تے کربلا وچ شہید نے ہوئی جانا ہے پر تیری تربیت دا صدقہ رب تعالیٰ تینوں او ثواب عطا کرے گا جڑا اسماعیل دی ماں ہاجرہ نو تربیت کرن دا ثواب ملے آسے تینوں رب او ثواب عطا کرے گا حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ اساں نبی دے جڑے گھر دے بچے سانا سانو نبی کریم علیہ السلام دے مغازی حضور دے غزوات دے حضور دیاں جنگاں انج سبقن پڑھائیاں جاندیاں سن جویں لوگ بچیاں نو قرآن دا سبق پڑھان دے نے انج سانو نبی پاک دیاں جنگاں یاد کرائیاں جاندیاں سن یعنی انہوں نے بچپن تو شہادت جنگ ہر واسطے تیار کیتا جاندا سی انہاں دے خون دے ذرات دے اندر تے انہاں دے ہر رگو پے دے اندر شہادت دا شوق سی کوئی غازی ہوندا ہے کوئی شہید ہوندا ہے او غازی بھی سن تے شہید بھی سن کسے نو غازی عباس علمدار شہید کیا جاندا ہے یعنی غازی بھی دے شہید بھی حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ دی شکل مبارک اپنے بابا جان نال ملدی سی
تے امام حسن دی شکل کملی والے نال مل دی سی حضرت امام قاسم بڑے حسین سن انہاں دے حسن دا دادا اتھو لگاؤ کہ جدو امام حسین کربلا دے میدان وال مدینہ تو ٹورے نا تے امام قاسم نو آپ نے فرمایا کہ تساں عورتاں دے وچ آنا ہے عورتاں دے نال آؤ عورتاں والے قافلے چ تو آپ اس ویلے چونکہ چڑھ دی جوانی سی نا تے آپ نے اس ویلے عرض کی تھی چچا جان میں نوجوان ہاں میں مرد ہاں نینو عورتاں وال کیوں بھیج رہے ہو فرمایا ایک تے عورتاں دی پہرے داری ہو جائے گی دوسرا تو سونا بڑا ہے تینو کدھرے نظر نہ لگ جائے پردہ دار عورتاں نہ پردے چاہ تینو کوئی ویکھے نا اتنے حسین سن حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ کیونکہ باپ نہ شکل ملتی سی تے باپ دی شکل حضور نہ ملتی سی اس واسطے مولا علی فرماندے نے سر دے والاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود این نبی ورگا ناف تو لے کے پیراں دے ناخناں تک میرے پتر حسین دا وجود نبی ورگا دوویں کٹھے کھلوندے سن تصویر مصطفیٰ دی بندی سی تے جے اعلی حضرت دی زبان چ کما حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بندا ہے ایک دا نام حسین بندا ہے تے او پتر حسن دا قاسم جڑا پتر حسن دا تو خوبصورت بڑے سن آپ دی سیرت ایک اور پہلو ہے کہ نرم دل بہت سن آپ نے نہ اپنی چھاتوں تے پرندے رکھے سن پرندیاں واسطے ایک برتن آپ نے رکھیا سی پانی واسطے تے دانے دن کا رکھیا ہوں بھائی صبح صبح اور شام نو کی کر دینے اپنی چھات تے جا کے دانے بکھیر دیندے نے پیالے وچ پانی ڈال دینے پرندے شام نو بھی آندے نے تے صبح بھی آندے نے یعنی پرندیاں نال پیار کر دے سن تسی بھی انج کریا کرو اپنی اپنی چھت تے نا کوئی ایک ایک کنالی کوئی طباق رکھو ایک ایک پیالہ رکھ دیو او دے چ پانی ڈال کے صبح رکھیا کرو گھر دا شام نو جڑا بھی کھانا بچ جائے او کم از کم صدقے دی نیت کر کے پرندیاں واسطے اس کنالی اس طباق دے اندر رکھیا کرو ایک بہت بڑا صدقہ ہے روزانہ صبح بلا ناگا جایا کرو چھت ایک پیالی تے طباق رکھو کھانا بھی رکھیا کرو دانہ دن کا بھی رکھیا کرو پانی بھی امام قاسم رضی اللہ تعالی عنہ ایک کم کر دے رہے جدو کربلا وال ٹرے نا تے امام حضرت حنفیہ محمد بن حنفیہ مولا علی دے دوسرے بیٹے نے دوسری بیوی جو او کربلا وال نہیں چھن گئے کسے وجہ تو حضرت امام قاسم نے حضرت محمد بن حنفیہ نو آکھا چاچا جی میں چاچا امام حسین نال مدینہ چھوڑ کے جا رہے ہیں تے میرا ایک کام کرو گے فرمایا جی بیٹا عرض کی تھی چاچا جان میں جدو چلا جاواں تے میں نا اپنی چھاتوں تے روزانہ پرندے نو پانی اور دانے ڈال لاواں میں تے ٹر جانا ہے تے انہاں پرندے روز آنا ہے کیونکہ سال گزر گئے عادت بنی ہے تے میں نہیں چاہتا میرے ویڑیوں کو پکھا جاوے انج کریا جے لاجپال دانے بھی موجود نے پانی بھی موجود ہے اسے پیالے وچ پانی تے اسے دانے کھلار دیا کرو پرندے میرے گھر چوں خالی نہ جاون تے بھوکے نہ جاون جب قافلہ چلا گیا نا تے حضرت محمد بن حنفیہ فرما دے نے کہ میں پہلے دن دانے کھلا رہے تے پانی اس پیالے چ ڈال کے بیٹھا رہا پرندے آگے اپنے وقت دے مطابق پر میرے بل ویکھ کے نا تے پرندے نے نہ دانے چگے تے نہ پانی پیتا اپنے وقت تک بیٹھے رہے بیٹھ کے تے اڑ کے چل گئے شام نو آپ فرماتے نے میں دانہ تے پانی کھلار کے پھر بیٹھا رہا پرندے آئے پر نہ دانے چنے نہ پانی پیتا پرندے تھوڑی دیر بیٹھ کے ٹر گئے اگلے دن بھی اس طرح تے تیسرے دن بھی اس طرح آپ فرماتے نے میں روزانہ دانے کھلار کے پانی رکھ کے بیٹھا رہتا تھا پرندے آندے سن پر نہ دانے چگ دے نہ پانی پیندے کیوں آر بیگڑی رحمت اللہ علیہ فرماتے نے ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے محرام اجڑی بستی نظری آوے گنڈ دیتی جد یاراں نوجوان پرندے آندے رے پر دانے بھی نہیں چھڑندے پانی بھی نہیں پیندے کیونکہ حضرت قاسم نظری نہیں آندے حضرت امام قاسم دے نال پرندیاں دا بھی انہا پیار نوجوانوں جڑے ویلے کربلا دا میدان آیا بارو باری سارے لگے جا رہے حضرت امام قاسم امام علی مقام دے خیمے دے اندر آئے عرض کی تھی چاچا جان اپنے بھی جا رہے بیگانے بھی جا رہے
عرض کی تھی چاچا جان میں بھی کربلا جان دی اجازت لینے آیا میرے امام کش کھاؤ کے زمین تے آ گئے نہ کربلا دیا کتابہ دی اندر پڑے آؤ واقعہ کربلا دے دوران دو وقت ایسے آئے جدو امام حسین کش کھاؤ کے زمین تے آ گئے پہلا جدو حضرت امام قاسم اجازت لینے آئے دوسرا جدو شہزاد علی اکبر اجازت لینے آئے نوجوانوں نہ دے قاسم نو ٹورنو جی کر دے نہ اپنے پتر اکبر نو ٹورنو جی کر دے امام قاسم نے قدم چم چم کے جگایا میرے امام نے اٹھ کے قاسم نو سینے نال لایا فرمایا قاسم پترا تینو کیویں جان دیواں تینو ویکھنا اپنا ویر حسن یاد آ جاندے فرمایا قاسم میں تینو نہیں جان دینا پترا میں اپنے پتر قربان تے ویکھ سکنا اپنے ویر دا بیڑا کیویں جان دیواں فرمایا قاسم تو اجازت لینا نہ آویں حضرت امام قاسم قدم پھڑ لے حضرت بی بی میں فروا بھی آ گئیاں عرض کی لج پالا او بچپن دا خواب یاد کرو تسا فرمایا سی میرا قاسم بھی شہید ہوئے گا امام علی مقام نے فرمایا قاسم پترا جدو میں دنیا تو ٹر جاواں تو ٹر جاویں سونیا میں تینوں اپنے سامنے ذبح ہوندا نہیں ویکھ سکدا فرمایا میں تینوں نہیں جان دینا حضرت ام فروا نے بھی ہاتھ جوڑ لے امام قاسم بھی قدم پھڑ کے روئی جا رہے اور امام علی مقام نے فرمایا نا میں قاسم تینوں نہیں جان دینا اس ویلے ام فروا نو یاد آیا حضرت امام حسن نے اپنے پتر قاسم دے گلے ایک تویز لٹکایا سی فرمایا ام فروا جدوں کوئی اوکھا ویلا آ جائے اس تویز نو کھول کے پڑھ لے آج ام فروا نو خیال آیا اے دے نالو ڈاڈا ویلا کیڑا ہونا ہے اس ویلے جڑے ویلے تویز کھول کے پڑھیا گیا تویز تے امام حسن نے لکھیا ہے اے میرے ویر حسین جدوں کربلا دا میدان آوے میں تے موجود نہیں ہونا پر میرا قاسم موجود ہوئے گا اپنے اکبر تو پہلے میرے قاسم نو جاؤں لینا دیں سونیا میرا کربلا دے اندر حصہ پہ جائے وہ تویز کھول کے میں فروا نے امام حسین نو دیتا امام علی مقام نے جر ویلے امام حسن دی تحریر پڑھی چم کے انہوں متھے تے سینے دے نہ لا کے رون لگے پے سینے لا کے فرمان لگے قاسم پترا جا میں تینوں اجازت دینا ہوں جا پترا اپنے بابے دا حصہ کربلا چڑھال کے آؤ میں فروا اپنے پتر قاسم نو خیمے چلے آئیاں اس ماں نے اپنے پتر نو تیار کیتا نوجوانو اج سویرے ماما پترا نو سکول لی تیار کر دیاں نے ماما سونے کپڑے پہنا کے متھے تے تیل لگا کے کنگھی کر کے متھا چم دیاں نے ماما کہہ دیاں جا وے پترا جا کے اپنی دادی نو وکھا کے آؤ جا اپنے بابا نو وکھا کے آؤ اس ماں نے بھی پتر نو تیار کیتا ماما تیار کر کے کہہ دیا نے خریجہ میں خریاں میں ماما کہہ دیا تتیوانا لگے ماما کہہ دیا یا اللہ میرے پتر نو ٹھوکر نہ لگے ماما کہہ دیا یا اللہ نو کدھر کنڈا بھی نہ چب جائے ماما کہہ دیا یا اللہ میرا پتر خریجہ میں خریہ میں ماما ٹور کے پتران دے صدقے دیں دیاں نے ماما دعاما کر کے ٹور دیاں نے ماما کہہ دیا نے یا اللہ جاندے دی کنڈے بیکھیے ہوندے دا چہرہ بکھا دیویں پر اس ماں دی عظمت صدقے جاواں اس ام فروا ماں نے قاسم نو تیار کیتا تیار کر کے فرمان لگیاں میں اے بھی نہیں کہندی خریجہ میں بے پترا میں تینوں زندگی دی دعا نہیں دیں دی فرما دیا جا قاسم پترا میں تینوں بس نہ کہنیاں جدو کربلا ٹر جا میں اپنی ماں دی لاج رکھ کے آنا عرض کی تھی ماں جی لاج کی میں رکھنی ہے فرما دیا عباس نے اپنی ماں ام البنی دی لاج رکھیا انہوں محمد نے اپنی ماں زینب دی لاج رکھیا اصغر نے اپنی ماں ام رباب دی لاج رکھیا اکبر نے اپنی ماں ام لیلہ دی لاج رکھیا وہ بھی علی دلال نے تو بھی علی دلال ہے تے تیرا باپ کوئی نہیں اج سے تیرا باپ کوئی نہیں اج تو ہی ماں دیاں لاجا رکھنیاں نے عرض کر دنے اما میں کھویں لاج رکھنی ہے فرما دیاں وے پترا قیامت نو تیری دادی نو منہ کھان جوگی ہو جاواں پترا کدھر ماں دی تربیت حرف نہ آ جائے عرض کی اما جی لاجاں کھویں رکھی دیاں نے فرما دیاں نے پترا اکبر دی لاش تے گھوڑے دوڑ گئے انہیں جاندی واری ہائے نہیں کی تھی
عباس دے بازو کلمے ہو گئے انہیں جاندی واری ہائے نہیں کی تھی اصغر دے حلقے جتیر لگے آؤ انہیں جاندی واری ہائے نہیں کی تھی کہنے کہ انہیں محمد دی جوانیاں لٹ گئی آؤ انہیں جاندی واری ہائے نہیں کی تھی تے قاسم پترا جدو تیر وجہ ہائے نہ کری تے پترا ماں دی لاج رکھ کے آنی آؤ جدو تیری لاش واپس آوے ایک بھی تیر کنڈ تے نہ ہوئے سارے سینے تے کھا کے انہیں نہیں قاسم نے اپنی ماں دے قدم پڑ لے جو کیتی ہے ماں تیری انج دی لاج رکھ کے آواں گا قیامت تک ماما تیرے تے ناد کرن گیاں پتر میرے تے ناد کرن گیاں علی دے لال سن تے میں بھی علی دے لال ہاں او جے علی دے پوترے سن تے میں بھی علی دے پوتر آواں میں آج لاج رکھ کے آواں گا گرامی قدر حضرات اس ماں نے کیا حوصلے نال ٹوریا تواڈیاں تے میری ماں دعاواں دے کے ٹور دیاں زندگی دیاں انہاں ماما دی عظمت ویکھ او جڑیاں پتراں نوں ٹور دیاں تے زندگی دی دعا بھی نہیں دیندیاں میں کائنات دے سارے جذبے ممتا تو قربان کر دیواں پر انہاں ماما تو صدقے جاواں جڑیاں ممتا ہی محمد تو قربان کیتی بیٹھی آنے او جبانوں بڑی لمبی تفصیل پھر جدو کربلا دے میدان وچ آئے حسن دا پتر ہوئے خوبصورت بھی ہوئے کتابہ دے اندر لکھیا واقع کربلا تے کہ یزیدی کہندے نے کہ اے انج کر کے خیمے چ ایک سونا جا نوجوان آیا میں کتاب بچ پڑھیا ہے کہ جڑا امامہ شریف دا شملہ سی نا جڑا شملہ امام حسین نے اس طرح کر کے نا پھاڑ کے دے دو ٹکڑے کیتے ایک شملہ رہن دیتا تا جڑا ٹکڑا نالو اتاریا وہ امام قاسم دے چہرے تے دے دیتا امام قاسم نے ٹر دیا کہ چاچا جی کی پہ کر دے فرمایا تو سونا بڑا کسی یزیدی دی نظر ہی نہ لگ جاوے ایڈا سونا سی امام قاسم رضی اللہ اور سید 1500 سال گزر گئی آج جڑے سونے نے نہیں سمجھتے آسان کران جائے یعقوب دا پتر یوسف ایڈا سونا سی محمد دے پتر کنے کو سونے ہوں کنے کو سونے ہوں گے جڑے محمد دے لال ہوں گے گرامی قدر حضرات امام قاسم جدو باہر نکلے نا تے یزیدی کے اندر ایسا دیکھے کہ نوجوان آیا انج لگتا سی جی میں چاند دا ٹکڑا ہے او دے پاؤں دا ایک جتی دا تسمہ بھی ٹوٹا سی سادگی ویکھ سادگی ویکھ تے حسن ویکھ چہرے تے نقاب سی نور دیاں لاٹاں دیاں اکھیاں تے او دے متھے چپیاں نکل دیا سن انج لگے جی میں چاند دا ٹکڑا نکلے امام قاسم جدو تلوار لہرا کے نکلے نا تے ابن سعد ویکھ کے تے کہنے لگا نکا جا بچہ ان بچیاں نو بھیجن لگ پہ انہیں اس طرح کر کے اپنے لشکر وال جھاتی ماری تے سامنے یزید لشکر دے کے پہلوان سی جدہ نام سی ازرق پہلوان 1000 بندے دا مقابلہ کر سکتا سی کتابہ چ لکھے او دے 4 پتر کربلا دے میدان وچ سن او دا ایک پتر ایک 100 فوجی دے تے سپاہ سالار سی تے ازرق پہلوان 1000 فوجی دا سپاہ سالار سی ابن سعد نے ازرق پہلوان نو آکھیا کہ اس نوجوان دا مقابلہ کر اتنا کشتی کر جنگ کر ازرق پہلوان نے آکھیا کہ اے چھوٹا جا بچہ ہے میں 1000 بندے دا مقابلہ کر سکنا میں ایدے مقابل جاواں تے میری ذلت تے میری بیزتی ہے میں ایک منیا تنیا عرب دا پہلوان چھوٹا جا بچہ ہے تے میں ایدے مقابلے لی جاواں انہیں آکھیا کہ ایدے واسطے تے میرا پتر ہی بڑا ہے ایدے واسطے تے میرا پتر ہی بڑا ہے نوجوان کربلا دی تاریخ جلی کے ادرک پہلوان نے اپنے پتر نے اشارہ کیتا اوتا پتر بڑے غرور تے تکبر دی اندر اپنا گرز لہراندا آ رہا جڑے ویلے امام قاسم دے قریب آیا امام قاسم نے اودا گرز پکڑ کے کھچیا اوتے گرز دے نال اودا ہاتھ تے بازو بھی آ گیا اودا ہی گرز دے سر چ مار کے امام قاسم نے انہوں زمین چ دنسا دیتا ادرک پہلوان نو گسایا آیا انہیں اپنے پتر دوسرے نو اشارہ کیتا او تلوار لہراندا آ رہا امام قاسم دے قریب آیا آپ نے دی تلوار کھو کے او دا سر اتار کے او دی نوک تے رکھ دے باپ دے قدمہ چ سٹیا فرمایا تیسرا پتر بھیج انہیں تیسرا پتر بھیجیا او نیزہ لہراندا آ رہا امام قاسم نے او دا نیزہ کھو کے انہوں نیزے دی نوک تے رکھ دے باپ والے سٹیا او دا چوتھا پتر آیا او دی بھی گردن اتار کے او دے پیو دے قدمہ چ سٹی ادرک پہلوان بڑے غصے تے جلا دے اندر تلوار لہراندا امام قاسم بل دوڑے آ جڑ ویلے امام قاسم تے حملہ کرن لگا
فرمایا آپ نے فرمایا ذرا ٹھہر جاؤ بڑا عرب دا پہلوان بنیا پھرنا ہے تینوں تے گھوڑے دی زین بننی بھی نہیں ہوندی کہن لگا وجہ کی ہے فرمایا او بیخ تیرے گھوڑے دی زین پہ لٹک دیا انہیں جھک کے نیچے ویکھیا امام قاسم نے ایک ہی بار کیتا او دی گردن اتار کے ابن سعد وال سٹی فرما دے نے تینوں نہیں پتا میں عباس دا شاگرد آمین آمین فرمایا تینوں نہیں پتا میں عباس علمدار دا شاگرد ہوں میں نے سچی دسو جی دے شاگرداں دا آ حال ہوئے اس عباس دا کی عالم یزید دی فوج کھلبلی مچ گئی کہ چھوٹا جا بچہ ہے ابن سعد اشارے کردہ کوئی نہیں جاندہ اچھا بولو سبحان اللہ ساڑی قوم نو تا ٹک ٹاک تے لگا دیتا گیا نا میری ملت دے نوجوانوں برباد کر دیتا گیا انہوں گیند تے بیٹھا دیکھا کہ جاؤ کرکٹ کھیلو جاؤ جا کے فلمہ دیکھو تے جاؤ موبائل یوز کرو کدی اپنے تاریخ پڑھ کے ویکھ تیری ملت نوجوان کیسے ہوں دے سے کیسے ماما دے شیر ہوں دے سے نوجوانوں ابن سعد اشارے کردہ کوئی یزیدی فوجی سامنے نہیں آندا میں قاسم نے دیکھا اے تے نہیں آندے جا کے علی دے پتر نے آپ ہی حملہ کر دیتا جدھر تلوار چلان دینے دوڑاں یزیدیاں دیا لگ جاندیاں نے کوئی یزیدی قریب ہی نہیں پھٹک داؤ ابن سعود نے بے کے پوچھے آؤ کہن لگے کون ہے جڑا نکا جیا بچہ آیا انہیں میری فوج دے اندر کھلبلی مچا دیتی ہے یزیدی انج دوڑ دینے جی میں شیر دے گیا بکریاں دوڑ دیاں انہیں ابن سعد نے پوچھے کون ہے شمر بول کے کہن لگا علی دا پتر ہے حسن دا بیٹا ہے حسین دا بتیجا ہے علی دا پتر ہے محمد دا دترا ہے ابن سعد لبا چو نکلے کہن لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے ہر بچہ یہ جو لگتا جو خدا دا شیر ہے نوجوان ابن سعد نے آکھے دے قریب کوئی نہ جاوے محمد کچھاؤ دا شیر بھی فرے ہوئے نوجوانوں کہنے لگے نو دور تو پتھر مارو وہ نہ ظالمانے دور تو پتھر مارنے شروع کر دیتے ہیں پتھروں کی امام قاسم دے سینے تے چہرے دے لگ دینے نوجوانوں امام قاسم تلوار بھی لہرائی جا رہے ایک ظالم نے دور تو تیر مارے آؤ امام قاسم دے سینے چے آ لگے آؤ دوسرا تیر پیشانی چے جا لگے آؤ امام قاسم جڑ ویلے زمین تے ڈگن لگے اب آ دے کے کہن لگے ادرکنی یا اماؤ اے میرے چاچا جاؤں میں نہ پھڑے آجے نوجوانوں امام حسین دیاں دوڑاں لگ گئیاں ادھر قاسم دی لانچ تے لانتیاں نے گھوڑے دوڑا دیتے امام قاسم دیاں پسلیاں بھی ٹوٹ گئیاں سینہ چھلنی ہو گیا ماں دی چیخ نکل گئی اپنے خیمے والوے کے کہن لگے اماں دس تیری لاج رکھی ہے کہ نہیں اماں دی چیخ نکل گئی رو کے فرما دیا وے قاسم پترا وے لڑی جاؤ تم مانو بڑا ہی پیارا ہے پر کی کران دا دین تیرے نالوں بھی پیارا ہے نوجوان میرے امام قاسم دی لانچ دے قریب آئے حضرت امام قاسم دی روح پرواد کر گئی قاسم دی روح پرواد کر گئی میرے امام اپنے قاسم دی لانچ چکے لیا کے ماں دے سامنے رکھی میں فروا لیٹ گئی حضرت زینب پھویا کے متھے چمدیاں نے کہ ماں سینے تے لیٹ کے کہنے لگی بے شک پتر ٹھنڈے اکھیاں دی تے گھر وچ کرن اجالا پر اینا نہ لو بد کے مینو او کالیاں زلفاں والا میری ملت دے نوجوانوں
انہاں ماما نے ایسے ایسے سونے تے ایسے ایسے جری پہلوان کربلا چ محمد دے دین تو بار دیتے